محمد اصغر صاحب آپ بھی ماشاءاللہ شریر زینت بنے مرحبا اتنا عورتوں واسطے انتظام کیتا میں نے باہر مردوں واسطے پیا مردوں واسطے انتظام کیتا گیا دیکھ سکتے کیا خوبصورت جا انتظام کیتے گئے ہوں محفل میلاد شو تھی سی شو کون تھیا اتنا دیگاں دا سامان ٹماٹر وغیرہ تے بصل وغیرہ کٹینے پن اتنا دیگا وغیرہ تیار تھی نہ پئین دیکھ سکتے وے تساں باقی ڈیڈو پک چکی تھیں یہ تیار مکمل تھی گئی وغیرہ تیار تھی نہ پئین تساں دیکھ سکتے وے سب تو پہلے تمام دوستوں کو السلام علیکم کیا حال جی ٹھیک ہو طبیعت سے ٹھیک ہے میں محمد اصغر تساں دیکھ پہ میرا یوٹیوب چینل دیہات میں گھر اج ساڈے گاؤں دے چے محفل میلاد دیگا وغیرہ تیار تھی نہ پئین کپے وغیرہ لگ چکن اور دیکھو اج محفل میلاد تو سوین سے تک لکھیں سے محفل میلاد خوبصورت جا محفل میلاد پروگرام بایا گیا اتنا سیٹ وغیرہ تھی چکے ہن میلاد شو تھی سی لیکن آدھے یار میرے کو اتنے پیسے گئے نہیں میں دیگا پکاما میں سون سجاما میں ٹینٹ لاما سونے لازمی نہیں اللہ نے رزق عطا کیتا ہے تو جتنا کو کھوے سو اتنا زیادہ ثواب ہے تو سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم دی آمد تو قبل دنیا دی حالت اتنا خستہ تے خراب ہے ہر طرف کفر تے شرک ہے ظلم و ستم ہے کوئی شے کہیں شخص دی مال اور جان دی کوئی حفاظت نہ ہے حتیٰ کہ او جہالت دا ایجھا وقت ہے کہ لوگ اپنے بچیاں کو اپنے ہتھاں دے نال زندہ دردور کر لینے ہیں آقا صلی اللہ تعالی علیہ وسلم تشریف گھنن آپ دی ہی وجہ تو آمن دی وجہ تو ساڑے بڑھیاں کو سب کو عزت ملی ہے ماں دا مقام ملے تب پیارے آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے آئے اپنی رضائی والدہ دا ادب و احترام کر کے دسائنے کہ ماں دا بڑا مقام ہے ماں دے قدمہ تلے جنت ہے اگر جہاں دی بیٹیاں پیدا تھی وجن جنیاں ترائے بیٹیاں پیدا تھیں انہاں دی اچھی پرورش کی ہے اچھا کھانا دیتے ہیں اچھے کپڑے پوائن جس ٹائم جوان تھیں انہاں اچھی جگہ تے رشتہ طے کیتے پیارے آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا قیامت دے دیوں میں نے نال ایویں جی میں جو انگلیاں کٹھے پیارے آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے دستے بچیاں گھر دیا رحمت ہیں جائے گھر دے وچ بچی کوئی نہیں گھر دے وچ رحمت بھی کوئی نہیں ایک بڑی خاتون او دے ایک بیٹی نے بھی سنا اج بادشاہ دے گھر ملا دے بڑا تے زور شور دے نال ہے او بھی تیارے تھیں کہ پیارے آقا صلی اللہ تعالی علیہ وسلم دا اسامی ون کے میلاد سنو جے ویلے میں جلسہ گاہ دے وچ پہنچے اگو سکوٹی گارڈ ہیں انہاں آوانا دیتا اتنا تو وہ شخص آ سکتے جنہاں کو دعوت نامہ ملے کوئی عام شخص نہیں آ سکتا تو سانی بھائی سکتیاں بڑے منت و سماجت کی تھی ہے دوستوں میں کو جتنا لوگوں نے جتیاں لاہا کے رکھے اتنے تک بنجنڈے واسا اتھائی بیٹھ کے پیارے آقا صلی اللہ تعالی علیہ وسلم دا میلاد سن گن سو لیکن انہاں جس ٹائم سختی کی تھی تے ماں بھی لوان لگی تے بیٹی بھی روندیاں واپس گئنیاں پئیں ماں نے بیٹی کو تسلی دیتے اگر یہ امیر شخصاً سب کو نہیں ماں دیتا اسا کل ہے جو کہ میلاد پاک بن کے پڑھتیوں سے چال کے جب لے گھر دے وچ کوئی چیز میسر کو نہیں غربت دا دور ہے پانی دا گلاس بڑے سامنے رکھ کے آقا دی ذات کا درود و سلام پڑھنا شروع کیتے ہن اکھاں دے وچ ہونتی ہوئی اور نبی دا میلاد بھی پڑھتیاں بیٹھے میرے دوست باہر دروازے تے دستک تھئیے ناریاں دی تکبیراں دی آواز تھئیے بچی دوڑ کے وین دیئے دروازے تے کیا دے دیئے ایک نورانی چہرے والا شخص موجود ہے اور انہیں نال بہت سارے لوگ ہیں
جڑے نعرے تکبیر دے صداواں بلند کرے دے آنن بس جے ویلے اے سنے پوچھنا کہ کیا نورانی چہرے والے تسا کون ہو آپ فرمائیں میں پیران پیر عبدالقادر جیلانی ہوں میں تو کو مبارک باد دینا رہا ہے میرے نانا حضور تورے گھر تورے میلاد کسرا میرے دوست غریبان دی محفل دویچ آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم خود تشریف کے نانا میرے پوری ہی کمائیے جنہا نا اما حلیمہ مائیے خود بھی آبازارے لاچی بھی لچارے گھر والا بھی بیمارے لیکن جنہا چاہتا ربی آندہ سردارے لاچی دیوان گئی رفتارے آئے اما وردی ماکھی تدے اللہ ساری راکھی تدے اللہ سوچ لاوی تدا چندر تارے تدے سارا شیط جاشے سوڑا سے کوڑنے سال بھومرے تدے اللہ سارے نارے تدے وڑ دماغ کے تدے پچھو کو چکیا چنگیا بھاوے لگیا سارا جھوکا چکیا چنگیا بھاوے لگیا مٹھ تو ہنے پادتے ہنے پادتے اللہ رات ساریاں تدیا ایہی وسارے تدے وڑ دماغی تدے ساری راکھی تدے ارد سجاوے سرکاری آگے خوشیاں مناوے سرکار آگے تیبہ والے آئے تیبے اتے چلی چپ تو سکھ گئی حضور نے عشق کی جاسر چار بڑے جاسر ڈاک جاگے کہ سبحان اللہ تیبہ والے نبیاں بھی ہونا نال ولیاں بھی ہونا ساری خدائی تدے بوہے چھچڑے تیبہ والے گل تیبے مگری مسیح سردار علی دا ولیاں دے سردار علی دا سینے وچ ہے پیار علی ہچا گیا علی دا سینے وچ ہے
समसूली तेरी आंखें मी समसूली तेरी आंखें मैं हाँ बस हुबदार अली दा सीने विच है प्यार अली न्यू कलाम तो सब पहले तो सुनने पहले सुने पसंद से मिल के पढ़ना माशाअल्लाह। हाँ शान तेरिया सजिया ने वो जड़ा लकब उम्मीद हो जाता है बेहुजूर मेरा नाम भी पढ़ा नहीं उसे सुनना मैं शान तेरिया सजिया ने तेरिया मचिया ने ये हम पढ़ सकते हैं शान तेरिया सचिया ने शान तेरिया सचिया ने बोलो धुमा तेरिया मचिया ने रोज़े पाकते जाके देखो हर दम रौनका लगिया ये करते नो चैन दिलोड़े तो जी मैं बता रिपीट करना जी करते नो चैन दिलोड़े क्या मतलब क्या करना चाहिए मैं कितने कर हैदर हैदर कैन दिलोड़े जी करते नो चैन दिलोड़े अहबाब आवाज़ बुलंद पढ़ सो सलातो वस्सलामु अलैका या रसूल अल्लाह वस्सलामु अलैका या हबीब अल्लाह नादे अलियन मज़हर अल-अजाइब तजिदहु औन लक फिन-नवाइब कुल्लु हम्मिन व गम्मिन सयंजली बिअज़मतिक या अल्लाह या अल्लाह या रहमान बिनबुव्वतिक या मुहम्मद या मुहम्मद या रसूल अल्लाह बिविलायतिक या अली या अली या मोहम्मद बिन हर वर बल्खे आदर आए जनाब मालिक बिन दिनार 40 साल पहले मैं शराब का आदि हामिल नहीं रात हुई है मैं इन्हें शराब पी के अपने घर के अंदर आया घर के दरवाजे दे बाहर दरवाजे ते दस्तक रुदी में ए शबान मुअज्जम दा महीना है शबान की आखिरी रात है दूजी जिभा रमजान का पहला रोजा है आधे में दरवाजा खड़काए मेरी बुढ़ी अम्मा आई है वो दरवाजा खोले मैं लड़खड़ा दा वकामी मैं शराब दे नशे जाऊं मेरी मां ने मैनू सीने नाल लाए आके सीधी मेरा पुत्रे मेरे में बड़ी मोहब्बत तेरे नाल मैं बड़ी मोहब्बत करे दिया देखो अल्लाह कल रो रो के मंगदी रही हामी ते अल्लाह अता कीता है तू ही तो मेरा बचड़ा है मेहरबानी कर यो शराब न पीता कर आज शबान की आखिरी रात कल रमजान का पहला रोजा है हर कोई रोजे दे नाल उठी सी हर कोई सहरी करे सी तू नशे की हालत विचों से मैं मातर बर्दाश्त न दी सी आधे आए मालिक बिन दिनार मैं तन
نشے دی حالت جب مینوں کئی شے دی خبر کوئی نہ ہے جے ماں یہ گل سمجھے دی کھڑی مینوں غصہ آئے میں اپنے ہاتھ دے نال اپنی ماں دے ہاتھ وچ مکھ ماری نہیں بل والدہ کو چائے میں انہیں بڑھڑی چاہے آدھے میں نے گھر والی تنور مالی کھڑی ہے میں اپنی بڑھڑی مالوں تنور دے اندر صدقت گئے میری گھر والی میں نو تھکے لا کے کمرے دے اندر بند کیتے سی بارو کنڈا لا دیتے سی آدھے میری والدہ چیختی رہ گئی ہے میں نو ترس نہیں آیا میں کمرے دے اندر بند رہ گیا جائے ویلے نشا ختم تھی ہے جائے ویلے آنکھ ہوش والی کھلی ہے میں دروازہ کھولے دروازہ بند ہو گئے میں ہکل دے کے آتے میں آکے دروازہ کھولو میری گھر والی نے روبر دیا آواز ہے آدھیے بدبختہ آج کائنات تو بھی بندہ جرم کی تھی بیٹے میں آکے میں کیا کیتے وہ آکے بڑھڑی ماں کچا کے تنور دے اندر بکا چھوڑی اے ظالمہ تیری والدہ سڑ گئی ہے آدھے میں جوش نال اٹھا ایویں دروازے نو لت ماری نہیں دروازہ پھٹ کے پردے ڈھٹے دوڑ کے گیا بھائی کے تنور اچنے دا بھاتا وسم گئی ہے میری والدہ کولا پڑ چکی آدھے میں کڑڑی بندی بھی نہیں پتہ لگنا وہ کتا ہے او کولیا کو چمدہ کھڑا آدھے جیرے ہاتھ نال مکھ ماری ہم او ہاتھ کو تلوار خنجر دے نال کٹے بھی ایک زنجیر کرم کی تیمی او بینی دے وچ پا کے گل دے نال لٹکا دتی 26 لونڈیا آدھے 26 لونڈیا میں کہنا ہے آزاد کیتے بھی اللہ دے راہ تے 23 غلام ہیں او بھی اللہ دے راہ تے آزاد کیتے بھی 52,000 درہم میری ملکیت کی جائن او بھی خیرات کی دینی آئے مالک بن دینار تنات گھن کے آج تک روزانہ روزہ رکھنا پینڈ دے ہی کھجور دے دانے دے نال سہری کرنا پانی دے بھوٹ دے نال افطاری کرنا 40 سال تھی گئے تہجد قضا کوئی نہیں نمازہ پڑھتا کھڑا قیام اچھ نبھارا گزر دیا سجود اچھ راتی گزر دیا پیدل حج دے آنا لیکن جرلے حج دی آخری رات ہو دیئے اللہ اپنے کئی بلی کو بشارت دے دے آدھے سارے دے حج قبول ہے بج نسا محمد بن حرور برقی تینا حج قبول جینا مطلب عبادت گزار کیوں نے پیو ماں دبے ادب عبادت چاہ کے اللہ تیرے منہ کے مرے مالک بن دینار تو جر لے ہیں میں نے پتہ لگ گئے اللہ خواب ہی نسا اسی میں کو 10 سال میرا حج قبول ہے یا کوئی نہیں مالک بن دینار ہے 20 سال بھی تیرا حج قبول کونی بدبختا مالک بن دینار ہے کہ میں انہیں دل دے ہوتے چوٹ ماریے میں کہتے کو اللہ جل متھے نہیں لینا میں مالک بن دینار کی میں متھے لاما آدھے یہ گل آپ کی جو واپس آیا تو لگی ہے انہیں دل تے ذرا ولی ہوندہ بھی وہ جرا دلہ تے ذرا مارے دل تے ذرا لگی ہے آپ سنتا مالک بن دینار آدھے میری قسمت چمکی ہے آمن دلال خواب دیدار کرے آکے رہے آئے مالک بن دینار فرمائے لے اجری محمد بن حرور برقی کو چوٹ مار ہے نا بھائی سویرے کو خوش خبری دے اللہ انہی توبہ دا انتظار کر سویر مجھے مالک بن دینار بہندے آئے محمد بن حرور برقی مبارک ہو بھی اللہ تیری توبہ دا انتظام کیتے کیویں اللہ نے فرمانے ون کے محمد بن حرور برقی کی دسو تو جرلے فوت کی سنا
تے اللہ تے کو تیری شراب دی وجہ تو بھاوے توبہ ہی کر کے دی اللہ تے کو جہنم میں سٹے سے ترائے دیوارا ترائے رات تیری والدہ کو میرے سامنے گن کے آسی تے ماں دے دلی کا اوہی محبت ہو دیئے لیکن اللہ مزید زیادی محبت چا پیسی تیری ماں جن میں دیکھ سی نا اللہ دی بارگاہ عرض کرے سی میرا اللہ بھاوے جیو جیا ہے تو میرا پتر میں معاف کی تے تو ہی معاف کر دے اے محمد بن حرمر بلخی با تیرے مرن بھی دے رہے اللہ تیری توبہ قبول کر گئی سی آتے میری مرن بھی دے رہے ہوا کہ جیا مرن بھی دے رہے بس چیخ جو ماری سی روح کب سے ہم سے تو پرواز اللہ دوستو کتاب ختم ہو گئے بہت ہی خوبصورت محفل سے گئی ہے بھائی رمضان صاحب نے میرانی صاحب نے محبت ہک پیغام میں جاتا ہک پیغام آخری بعد نماز پڑھ دے کملی اللہ نے ایک تحفہ دیتے کرتا تے کو دے ماں سونا میری قسمتی ہو سی حضور نے فرمایا اگر میں تے کوئی جو کرتا دیتا تو کیا کرے سے کرتے دا حق ادا کرے سے کوئی نہ کرے سے سونا میں حق ادا کرے سے مگر کیا کرے سے فرمایا نے میں کائنات دے اندر صداقت عام کر دے سا سچ کو عام کر دے سا جھوٹ مٹا حضور نے فرمایا تیری گال اللہ دی گال میں میچ نہیں تھی صدیق صاحب عمر جی سونا اگر کرتا دیتا کیا کرے سے سونا میں عدل عام کر رہے سا انصاف سے بے انصافی مٹا رہے سا اے عمر گل تو سونی کی تھی بھی اللہ دی گال اور توری گال میچ نہیں تھی سیٹ تھی ونجو عثمان کرتا تے کو دے کیا کرے سے سونا میں حیا پھیلا دے سا کائنات دی بے حیائی کوئی نہ ہو سی سونا گال تو سونی کی تھی بھی لیکن اللہ دی گال اور توری گال میچ نہیں تھی سیٹ تھی ونجو علی جی پیارے مصطفیٰ قریب ہو اگر کرتا دیتا میں کیا کرے سو سوڑا میں لوگاں دے عیبہ تے پردے پیسا اے علی تیری گال اللہ دی گال میچ تھی گئی ہے اللہ نے فرمائے کہ آئے سونا محبوبہ اے کرتا ان کنے وے جیرا لوگاں دے عیبہ دے اتے پردے پاوے اے نہ ہوئے عیب دیکھ کے تے لوگاں دے اندر پھیلاوے وطا کیونکہ اللہ کی صفات دے نال کہیں نہ مقابلہ نہیں وہ کریم ہے کوئی کریم بن سکتے جی نے اور ہے کوئی بن سکتے لیکن اللہ فرمائے میں ستار العیوبہ عیبت پردے پاون والا ہاں یہ ہکا سیکھتے اگر وہ اپنا میں تا اپنا سکتے ایک کیا عادت ہے عورتہ دی مردہ دی جتھا بیٹھے ہوئے دو چار بندے دے وچ کہیں دے کھٹے کو لگے بیٹھے ہوئے کہیں دے عیب پوچھائی بیٹھے کیوں تو کوئی کھیر نہ دھوتا ہو یا لگتا ہے تائے کوئی روزے ازل نفلی جب پڑے آئے بھی اللہ تے کو بندہ بڑھائے سے کتا بڑھاوے کیا کرے میرا سوڑا بہت بڑا عیب ہے بہت بڑا گناہ ہے جنہاں لوگاں دے عیبہ دی پردہ کچھائی کرے اللہ عیب رکھی کرے ایو جبہ ولایت ہے جیرا اللہ نے حضور کو دیتے حضور نے مولا علی کو دیتے تے مولا علی کو اوکو دین جیرا ولایت دے قابل ہوئے جیرا لوگاں دے عیب رکھے وہ جبے دا حقدار جی سوہانی گڑی چمکتے باقا چاند آمین صلی اللہ تعالی علیہ محمد وعلی آلہ وسلم اجمعین الرحمن الرحیم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد سارے دوست ایک دفعہ الحمد شریف ترے دفعہ کل شریف والا درود پاک پڑھ کے استاد صاحب نے مل چکا دوستانی جو کچھ میری مالی مولا تیری رضا دی خاطر
इंतजाम किया अपनी रहमत सदका कबूल मकबूल फरमा। साथियों, आज दी बरकत महफिल सजाई महफिल दे सदका या अल्लाह जो बीमार है उनको सेहत अता फरमा, जो बे औलाद है उनको नेक सालेह औलाद अता फरमा, जिनको औलाद बख्शी है मेरा मालिक मौला उनको वालिदैन का खिदमत गुजार बना। मेरे अल्लाह भाई रमज़ान साहब के घर में मालिक औलाद बरकत रहमत अता नज़ूल फरमा। मेरा मालिक मौला इन्हां दे मिलाद को अपनी बारगाह शर्त कबूलियत अता फरमा, आमदन दी घड़ी खैर दी फरमा। सारे दो जो चल के आए या अल्लाह उन्हां को कदर कम कदम पर और चावल आवाम को तकसीम करने पान इतना आवाम चावल वगैरह खानी पई है। मिलाद ख़त्म थी चुके ते अल्लाह ताला इन्हां दे मिलाद को इन्हां दी खैरात को अपनी बारगाह दे कबूल करे। ते ई विलाग दा मैं इत्थे ही एंड करना। उम्मीद है तो आपको विलाग अच्छा लगा हो। अगर अच्छा लगे सारे चैनल को सब्सक्राइब तो वक्त में से एक नई वीडियो ना, तब तक के लिए अल्लाह हाफिज़।